لین پڑھا گا ایویں آسان نہیں سننا اے فیصلہ اپنے من دا میں نوکر اپن تن دا سکھیاں دے در تے آ کائنات حسین دی ہے سکھیاں دے در تے آ کائنات حسین دی ہے اے فیصلہ اپنے تاری سماعت کی کیا بات ہے یار چھوڑو والا تو نہ پڑھو میرے نال اے فیصلہ اپنے پڑھ دیو تو پھر میں پڑھتا ہے فتح صاحب گج کے بولو سبحان اللہ گج کے بولو سارے سبحان اللہ میں آدھا کیا پیا اے فیصلہ اپنے من دا میں نوکر اپن تن دا سکھیاں دے در تے آ کائنات حسین دی سکھیاں دے در تے ماشاءاللہ ذوالفقار صاحب تاری آمن دی کیا بات ہے میں آدھا کیا پیا بہت مہربانی جناب اے فیصلہ اپنے من دا میں نوکر اپن تن دا اے فیصلہ اپنے من دا میں نوکر اپن تن دا سکھیاں دے در تے آ کائنات حسین دی ہے عرب دی زمین ہے سبحان اللہ جی جملہ پچا گئے ہو تو سماعت بھی سبحان اللہ عرب دی زمین فضا رنگین ایک قبلہ راہب آیا قبلہ نوکری بڑی کمال ہے تقریباً پہلی دفعہ قصیدہ سونے ہو گئے محنت میری ہے میں قبلہ 14 دن ہو گئے سوچ رہا ہم ایک میں قدن پڑھاں گا وہ کوئی مجمع چست آوے گا تا میں پڑھاں گا اور میں بیکھو مکی میں پڑھ گا پیا بور مہربانی بابا جی میں آدھا کیا پیا عرب دی زمین فضا رنگین ایک قبلہ راہب آیا آگے قبلہ میری نبی دی باہر گاوے ہاتھ بان عرض کریں دائے او لجپال نبیہ او باکمال نبیہ میں تاری بار گاوے آیا میرا نبی فرمیندہ حکم کر انہیں ہاتھ بان کے عرض کریں دائے آقا رب کنے پوچھ کے دسو میری قسمت بچ اولاد ہے یا کوئی نہ جنہاں سمجھ آئے ہو بندہ بولے میری قبلہ قسمت وچ اولاد ہے یا کوئی نہ میرے نبی میں نگاہ نال آسمان دو کی دیئے آواز آئیو جند جی میں رسولہ اور جوانی ہمارے محبوبہ انہوں آپ دے تیری قسمت وچ اولاد کوئی نہیں پتہ نہیں کی میں جملہ سمجھو گے میں آدھا کا پیا تیری قسمت وچ اولاد کوئی نہیں اکھاں میں جو آنسو بدن ظاہر دے انہیں واپس جو بلن بھی آئے ذوالفقار صاحب انہیں واپس جو بلی آئے ملاقات ہو گئی جیسے ذکر وچ دودھ میں آئے بیٹھے ہیں ملاقات ہو گئی میرے پیر حسین نال ملاقات ہو گئی بھائی رفاق صاحب ملاقات جڑے ملے ہوئی ہے اکھاں وچوں آنسو ہیں میرا پیر حسین فرمیندا ہے بابا جی اور روندے کیوں میرا پیر حسین فرمیندا ہے روندے کیوں اور غائب دی آنکھ وسی ہے ہاتھ بن کے عرض کردا ہے میں تواڈے نانے کول گیا میں اولاد لمن دی خاطر تواڈے نانے فرمائے تیری قسمت وچ اولاد کوئی نہیں میرا پیر حسین فرمیندا ہے تینوں منگن دا طریقہ ہی نہیں آیا تینوں میں منگن دا طریقہ دساواں میرے پیر حسین نے قبلہ کیڑی گل کیتی ہے ایویں چال لینا پڑن تے میرا مول بن گیا ہے میرا پیر حسین فرمیندا ہے میرے نال میرے پیر حسین نال راہب چلیا عثمان بھائی تے میرا پیر حسین فرمیندا ہے او تیرا بن کے آپ وکیلے آخری بندے تک تو ساتھ نیوز ہو یار ہاتھ لہرا کے بولو سبحان اللہ مرحبا مرحبا میں آدھا کیا پیا میرا پیر حسین فرمیندا ہے او تیرا بن کے آپ وکیلے تیری گل سانچا سبحان اللہ میرا پیر حسین فرمیندا ہے او تیرا بن کے آپ وکیلے تیری گل سانچا پیلے کل عرشیت واجب میرے حکمان دی تعمیلے کل عرشیت واجب میرے حکمان دی تعمیلے میرے سامنے رو نہیں بولیے کبھی اجازت دے بیٹا میرے سامنے رو نہیں تیری قسمت بدلاواں
और अब मेरी मनदा है दस मैं की मनवावा ए फैसला अपने मनदा ए फैसला अपने सिंगारे तुसा बोलो ए फैसला एक आंगना लेट ते तुझा बोलना ना ए फैसला अपने ए फैसला अपने मनदा मैं नौकर पंज तन दा ए फैसला हाँ मैं नौकर पंज तन दा सखियां दे दर ते कायनात हुसैन दी है इन्हें किबला मेरा पीर हुसैन इन्हें बारगाह विच आया है हाथ बांधा जिक्र ना ना मेरा नबी फरमांदा है जियो जन्नत दे सरदार हुसैना ना ना ए तुहाडी बारगाह विच तैमूर भाई राहिब आया है ते तुसां फरमाए कि औलाद कोई नहीं ते मेरा पीर हुसैन जिहड़े वेले इया फरमाए कि औलाद कोई नहीं मेरा नबी लजपाल नबी दा ए सुनन हा मेरा नबी फरमांदा इस मेरे कने पूछिया है रब कने पूछ के दसो मेरी किस्मत विच औलाद है या कहना बस मैं ता पूछ के दिता है अगर मेरे कने आवे हा मैनू आखे आ मेरी किस्मत विच औलाद है या कहना मगर मैं तुहाडे कने औलाद लवण आया मैं ना देवा ता मैं किबला कायनात दा सरदार नहीं आ इतनी देर हुई है मेरे पीर हुसैन माशाअल्लाह मोहम्मद हुसैन साहब दी आमद का शुक्रिया मेरा पीर हुसैन सुनिया दी जागीर हुसैन फरमांदा है नाना बेटे देवो फरमाया हुण तुस जीवा गए हुण तुसां ही देवो हा मेरा पीर हुसैन फरमांदा है रब वल्लों वेख के मेरे पीर हुसैन केड़ी गल कीती है मेरा पीर हुसैन फरमांदा है ओए कितने पुत्तरां दी लोरे नबरा नहीं जल्दी बोले आखिरी बंद ताकत लहरा के नारे निसाले कितने पुत्तरां दी लोरे घबरा नहीं जल्दी बोले आज समझ हुसैन खलोता है लोहे महफूज दे कोले मेरे सामने रो नहीं आ तेरी किस्मत बदलावा तो बस भाई मेरे सामने रो नहीं आ तेरी किस्मत बदलावा मैं चावा आप कलो तेरी औलाद वधावा ए फैसला अपने हाथ लहरा के बोलो हाथ लहरा के ए फैसला अपने मनना मैं नौकर। सबसे पहले वीडियोस को देखने के लिए चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करें।